نبی پاک علیہ الصلوۃ والسلام ظاہری طور تے دنیا تو پردہ فرما گئے. تخت خلافت دے اوتے بیٹھے حضرت ابو بکر صدیق، اس تو بعد بیٹھے حضرت عمر فاروق، اس تو بعد بیٹھے حضرت عثمان غنی، جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ترتیب بیان فرمائی سی. لیکن حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ چوتھے نمبر تے تخت سلطنت دے اوتے بیٹھے سن. حضرت امام حسین نے ایک حکومت ویکھی، ایک حکومت جنہ لوکاں دا یہ عقیدہ ہے نا جناب صدیق اکبر دی خلافت ٹھیک نہیں سی، عمر فاروق دی خلافت ٹھیک نہیں سی، عثمان غنی دی خلافت ٹھیک نہیں سی، انہاں دی غیر شرعی یہ حکومت سی. تو غور نال سن لو، پھر توجہ نال سن لو. حضرت امام حسین باپ نے، حضرت مولا علی المرتضیٰ باپ نے، تے امام حسین بیٹے نے. تے جناب علی المرتضیٰ دی کی شان ہے؟ شاہ مردہ شیر یزداں قوت پروردگار، شاہ مردہ شیر یزداں قوت پروردگار، شاہ مردہ شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار. جناب علی دی شان ہے. جناب علی مرحب نو آپ نے ارشاد فرمایا، اوے کتنے پنگا لے لگا میں، اے مرحب کتنے پنگا لے لگا میں، تینوں نہیں پتا میں تیرے سامنے ایک نوجوان کھلوتا ہوا، تو پتہ نہیں پورے خیبر دا منیا پرونیا پہلوان کھلوتا میں، تینوں نہیں پتا میں کون ہوں. تو علی سے جنگ کرے تیری عقل کا پھیر ہے. جنہوں نے سمجھ آئی ہے سبحان اللہ کہہ دو ایک مرتبہ، جنہوں نے نیندر آئی ہے منہ تھلے کر لو، باقی ادھر توجہ کرو میرے بات. تو علی سے جنگ کرے تیری عقل کا پھیر ہے. حضرت علی مرحب نو کہندے نے پہ، تو علی سے جنگ کرے تیری عقل کا پھیر ہے، تو شیطان کی لومڑی حیدر خدا کا شیر ہے. یہ بھی سارے نہیں سبحان اللہ کیا مل کے کہو. تو علی سے جنگ کرے تیری عقل کا پھیر ہے، تو شیطان کی لومڑی حیدر خدا کا، بولو بولو حیدر خدا کا. شیرہ والی آواز کٹو نا، گدڑا والی آواز نہ کٹو، شیرہ والی آواز کٹو. تو شیطان کی لومڑی حیدر خدا کا. ہاں سبحان اللہ تعالیٰ تمہیں مدینہ وکھاوے. اے دعا قبول ہو بھی گئی ہے. یہ دو بندیاں دے حق وچ گئے نے پچھلے ہفتے دے وچ دو بندے، اور تواڈے واسطے بھی دعا کرنا اللہ پاک تانوں بھی نصیب فرماوے. سنو جناب امام حسین نے ایک حکومت ویکھی تے جناب علی المرتضیٰ نے 3 حکومتاں ویکھیاں سن. فرق کی ہے؟ فرق یہ ہے جناب امام حسین نے ایک حکومت ویکھی یزید دی، تے یزید دے بارے پتہ چلیا یزید فاسق، فاجر، زانی، شرابی، جوے باز، عیاش، بدماش، دین دیاں حداں نوں توڑن والا. تے برداشت نہ کر سکے، فوراً جناب امام حسین نے مدینہ بھی چھڑ دیتا، مکہ بھی چھڑ دیتا، تے کربلا دے میدان دے اندر ڈیرے لا کے 22,000 یزیدیاں دے سامنے سینہ تان کے تلوار نو ہوا وچ لہرا کے کھڑے ہو گئے. کون ہے تسی؟ میرے کو یزید دی بیعت لین والے، تینوں نہیں پتا اے امام حسین دا پاک ہاتھ ہے. بولو امام حسین دا پاک، حسین دا پاک ہاتھ ہے. تے پاک ہاتھ پلید یزید دے پلید ہاتھاں وچ جا سکدا؟ سارے بولو نہیں جا سکدا.
میں اپنا سر تے کٹا سکنا وا، اپنا کنبا کو ہا سکنا وا، لیکن میں یزید دی بیعت بولو دور جدید دے وچ بیعت جڑی ہے نا وہ ووٹ دی شکل وچ، ذرا کنا دی کھڑکیاں کھول کے سن لیا جے، دور جدید دے اندر بیعت ووٹ دی شکل دے وچ، ووٹ دی شکل وچ۔ تے جناب امام حسین نے 1400 سال پہلے یزید دی بیعت دا انکار کر کے ثابت کر دیتا، او میرے نانے دیو امتیو، پاویں تواڈے اوتے شرابی مسلط ہو جاوے، زانی مسلط ہو جاوے، جوے باز مسلط ہو جاوے، کرپٹ مسلط ہو جاوے، ظالم مسلط ہو جاوے، میرے طریقے ہوتے عمل کردیا ہویا کسے شرابی دی، کسے زانی دی، کسے جوے باز دی اور شریعت حداں نو توڑن والے دی، مسجداں مدرسیاں دی توہین کرن والے دی، علماء طلباء نو شہید کرن والے دی، بولو بیعت، بولو بیعت نہیں کرنی۔ جے تسی کسے شرابی دی بیعت کرو گے یزید خوش ہوئے گا، زانی دی بیعت کرو گے یزید خوش ہوئے گا، جوے باز دی بیعت کرو گے یزید خوش ہوئے گا، اور دین دیاں حداں توڑن والے دی بیعت کرو گے یزید خوش ہوئے گا، تے جے کسے شریعت دے پاس بان دی بیعت کرو گے کربلا دا شہید خوش ہوئے گا۔ بولو اسی یزید نو خوش کرنا ہے کہ کربلا دے شہید نو؟ سارے بولو، تے پھر ووٹ سمجھ سوچ کے پایا کرو کسے نو، ٹھپا کسے ہوتا ہے سمجھ سوچ کے لایا کرو، انگوٹھا سمجھ سوچ کے لایا کرو۔ اے انگوٹھا ہووے جدوں اذان ہووے تکبیر ہووے تے مؤذن پڑھدا ہوندا ہے اشہد ان محمد رسول اللہ، تے تسی کی کردے ہوندے صلی اللہ، کی کردے ہو؟ بولو صلی اللہ۔ اے انگوٹھے چم دیو کہ نہیں چم دے؟ حضور دے نام دے اوتے انگوٹھے چم دے ہو، بولو حضور دے نام دے اوتے انگوٹھے چم دے ہو، تے جے انگوٹھے چم سکدے ہو حضور دے نام دے اوتے تے حضور دے نام تے انگوٹھے لا نہیں سکدے تسی؟ اس وقت تہانوں اپنیاں پارٹیاں یاد آ جاندیاں نے، اس وقت تہانوں منہ ملانا یاد آ جاندا وے۔ اے تسی نام دے حسینی ہو، نام دے حسینی نہ بنو بلکہ عملی طور تے حسینی بن کے وکھا دو۔ اج فلسطین وچ کی ہو رہا وے، کشمیر وچ کی ہو رہا ہے سب نو پتہ ہے، سارے ڈیلے پاڑ کے ویندے نے، اخباراں پڑھتے ہیں، میڈیا دے ہوتے سوشل میڈیا ہوتے سب کچھ ویندے نے، یہ دے باوجود دل مردہ ہوئے پے نے۔ تے جے مدینے والے نو اللہ پاک چنجوڑ کے فرما سکدا نا مکے دے وچ تواڈے مسلمان بہن بھرا رہ گئے نے، انہاں تے ظلم و ستم ہو رہا، انہاں نو تسی بچاندے کیوں نہیں؟ انہاں دی جان دا، انہاں دے مال دا، انہاں دی عزت دا تحفظ کیوں نہیں کردے؟ تے تسی کتے بچا رہے ہو؟ پاکستان دے مسلمانوں تے پاکستان دے حکمرانوں تسی کتے بچا رہے ہو؟ جس طرح اپنی عزت، اپنی جان، اپنے مال دا تحفظ کرنا ضروری ہے، اپنے دوسرے مسلمان بہناں بھراواں دی عزت دا، جان دا، مال دا تحفظ کرنا بھی بولو ضروری ہے۔ 1400 سال پہلے جس طرح کربلا برپا ہوئی سی نا، آج ایک کربلا فلسطین دے وچ بھی برپا ہوئی ہے، اور او فلسطین والیاں دی جان مال عزت دا تحفظ کرنے والے فیض آباد پہنچے نہیں کہ نہیں؟ پہنچے نے نا، تے تحفظ کرنے واسطے آوازاں بلند کردے نے پے نہیں، لکھاں دی تعداد وچ نا، اسی تے بیٹھے ہیں نا گھر سکون دے نال، گرمیاں دے دن نے، گرمیاں دی راتاں نے، لیکن پھر بھی اوتھے اللہ تعالیٰ دے پیارے حبیب دے پیارے نواسے دے طریقے ہوتے عمل کیتا جا رہا ہے۔ ایک میں عرض کرن لگا سا کہ پتر نے ایک حکومت ویکھی جڑی غیر اسلامی سی تے برداشت نہ کر سکیا، باپ نے تے 3 حکومتاں ویکھیاں سن۔ دنیا دی کسی کتاب وچ کوئی روایت ہے وے کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے غیر شرعی حکومت قائم کیتی سی تے مولا علی شیر خدا سامنے آگے سن، مقابلے وچ آگے سن۔ جناب عمر فاروق اعظم نے غیر شرعی حکومت قائم کیتی تے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مقابلے وچ آگے کسی کتاب وچ ہے وے نہیں۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تخت سلطنت دے اوتے بیٹھے غیر شرعی حکومت قائم کیتی انہوں نے، تے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مقابلے وچ آگے ہے کسی دنیا دی کتاب وچ، ہے کسی روایت وچ نہیں۔
بلکہ حضرت علی المرتضیٰ نے حضرت صدیق اکبر دے پیچھے بھی نمازاں پڑھیاں نے، عمر فاروق دے پیچھے بھی نمازاں پڑھیاں نے، عثمان غنی دے پیچھے بھی نمازاں پڑھیاں نے۔ تے جے پتر ایک غیر شرعی حکومت برداشت نہیں کر سکتا، باپ نے 3 حکومتاں کیویں برداشت کر لیاں سن؟ اے جناب علی المرتضیٰ دا ابو بکر صدیق دے پیچھے نمازاں پڑھنا، عمر فاروق دے پیچھے نمازاں پڑھنا، عثمان غنی دے پیچھے نمازاں پڑھنا، اس گل دی دلیل ہے کہ جناب ابو بکر صدیق دی خلافت بھی حق تے سی، عمر فاروق دی خلافت بھی حق تے سی، عثمان غنی دی خلافت بھی بولو حق تے سی۔ دوسری حقیقت، 2 حقیقتاں سن لیاں، ہن تو سنو تیسری حقیقت۔ گئے کربلا دے میدان دے اندر مقابلہ شروع ہو گیا، 10 محرم دا دن جناب امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا۔ جڑے احباب پیچھے بیٹھے ذرا آگے تشریف لاؤ نظر آگے، جنہوں نے جگہ اگلی صفحہ نظر آ رہی ہے، مینوں بار بار یہ توجہ میری ادھر جاندی ہے، جنہوں نے اگلی صفحہ جگہ نظر آ رہی ہے اگلی صفحہ بیٹھ جاؤ، ماشاءاللہ، اللہ پاک جزا عطا فرمائے۔ حضرت علی اکبر، علی اصغر، اونو محمد قاسم عباس، یہ تقریباً 21 افراد اہل بیت پاک دے تے 52 افراد صحابہ تے صحابہ دیاں اولاداں 72 بن گئے، 21 تے 52 72 کربلا وچ شہید ہوئے۔ حضرت امام علی مقام دی شہادت تو پہلے حضرت امام زین العابدین تلوار پڑھ کے کھڑے ہو گئے، بیمار کربلا سن نا، بڑا سخت بخار چڑھیا سی، بہت کمزور ہو گئے سن، بڑی کوشش کر کے اٹھتے سن، بڑی کوشش کر کے بیٹھتے سن، بڑی کوشش کر کے کھڑے ہوندے سن۔ ساریاں نو تسلی دین واسطے جناب امام علی مقام ساریاں دے خیمے چ گئے تے آخر حضرت امام زین العابدین دے کول گئے، 18 سال دا پتر ہے، بیمار ہے، عرض کی تھی ابا جان مینوں بھی اجازت دے دو، میں بھی جاواں کربلا دے میدان دے وچ تے میں بھی تواڈے نانے دے دین تو قربان ہو جاواں، میری بھی قربانی بھی اللہ تعالیٰ قبول فرماوے۔ اگو جناب امام حسین نے فرمایا میرے بیٹے علی اکبر، علی اصغر، قاسم، عباس، میرے پانجے بھتیجے، میرے بھرا، میرے پتر سارے گئے نے، سب نو میں اجازتاں دتیاں نے، پر تینوں میں خدا دے کولوں منگ کے رکھ لیا وے۔ اس طرح دی سبحان اللہ نہیں کہنی چاہیے، اے تندرستاں والی سبحان اللہ نہیں ہے، اے تندرستاں والی سبحان اللہ نہیں، اے بیماراں والی ہے، اچھی وانا کہو سبحان اللہ۔ عرض کیتی اللہ تعالیٰ دی بارگاہ یا اللہ سارے ہی ٹور چھڑے نے، میں کسی نو ہتھاں تے پا کے لے کے آواں، کسی نو سواریاں تے سوار کر کے ٹوریا وے، یا اللہ اے میرا بیٹا وے، اے میں تیرے کول منگ کے رکھنا وا، منگ کے رکھیا میں تینوں خدا تعالیٰ دے کولوں۔ عرض کیتی ابا جی اگر اے وجہ سی تے پھر علی اکبر نو رکھ لیندے، وہ طاقت وچ بھی زیادہ سی، عمر وچ بھی زیادہ سی، انہوں رکھ لیندے۔ آپ نے فرمایا علی اکبر نو بھیجن وچ راز ہے تے تینوں رکھن وچ راز ہے۔ ابا جی وہ کہنا راز ہے؟ فرمایا راز ہے وے جیڑی ماں علی اکبر دی وہ تیری نہیں، جیڑی تیری ہے وہ علی اکبر دی نہیں۔ تیری ماں دا نام ہے حضرت سیدہ شہر بانو، علی اکبر دا نام، علی اکبر دی ماں دا نام ہے ام لیلہ۔ حضرت ام لیلہ دا میرے نال نکاح میرے باپ نے پڑھایا علی المرتضیٰ نے، تے تیری ماں شہر بانو دے نال میرا نکاح حضرت عمر فاروق نے پڑھایا ہے۔ جے تو چلا گیا تے پھر حسنی حسینی سیداں دا سلسلہ ختم ہو جاوے گا۔ تینوں اس واسطے رکھیا وے کہ تیری ماں جناب فاروق اعظم نے جدوں جہاد کرایا نا ایران دے چ فارس چ، اس وقت دا فارس تے اج کل دا ایران، تے مال غنیمت وچ بڑا مال آیا سی، بڑا مال، اس مال دے اندر تیری ماں حضرت سیدہ شہر بانو بھی آئی سی، جڑی شاہ ایران دی شہزادی سی، او مال غنیمت وچ آئی، تے مدینہ المنورہ دا شہر ہے، مال غنیمت دے ڈھیر لگے ہوئے نے،
تے کوئی چیز کسے مجاہد نو ملی، کوئی کسے نو ملی، کوئی کسے مجاہد نو ملی۔ جس وقت سیدہ شہر بانو دے نکاح دی واری آئی تو جناب فاروق اعظم نے فرمایا اپنی اپنی فضیلتیں بیان کرو، کسی نے کیا میرے نال نکاح کر دو، کسی نے کیا میرے نال کر دو، کسی نے کیا میرے نال کر دو۔ آپ نے فرمایا اپنا اپنا نسب بیان کرو، اپنی اپنی فضیلت، اپنی اپنی خوبی، اپنی اپنی خصوصیت بیان کرو، جدی خوبی سب تو اونچی ہوے گی وہ نکاح میں سیدہ شہر بانو دا کر دوں گا۔ حضرت فاروق اعظم نے فرمایا میں نے کہ فیصلہ کرا، اخے جی کرو۔ آپ نے فرمایا شہر بانو ایران دی شہزادی ہے، حسین مدینے دا شہزادہ ہے۔ اونچی آواز نال شہر بانو ایران دی شہزادی ہے تے حسین مدینے دا شہزادہ ہے۔ میں چاہنا وا شہزادی دا نکاح کسے شہزادے نال پڑھیا جانا چاہیے۔ حضرت عمر فاروق نے سیدہ شہر بانو دا نکاح جناب امام حسین نال فرما چھڑیا، اور جناب امام حسین نے کو فرمایا کہ میرے بچوں تو تے تیرے بچوں جڑی لڑی ہوئے گی نا حسینی سیداں دی، او خون دے لحاظ نال حضرت علی دی نشانی ہوئے گی، اور نکاح دے لحاظ نال جناب فاروق اعظم دی نشانی ہوئے گی۔ مطلب کہ جڑا تیرے بچوں سید پیدا ہوئے گا نا وہ نہ علی دا منکر ہوئے گا تے نہ ہی عمر فاروق دا منکر ہوئے گا۔ دوسرے نمبر تے تو چلا گیا تے حسنی حسینی سیداں دا سلسلہ ختم ہو جاوے گا۔ امام زین العابدین دا نکاح ہویا حضرت امام حسن دی بیٹی دے نال، اور پھر اتھوں حسنی حسینی سید چلے۔ انہاں حسنی حسینی سیداں دے وچوں پھر حضرت غوث پاک جیسے پیدا ہوئے سن۔ آپ نے فرمایا جی تو چلا گیا تے غوث پاک ورگے لال کتوں پیدا ہون گے؟ امام حسین نے فرمایا تیرے وچوں حسنی حسینی سید پیدا ہون گے، انہاں وچوں پوری دنیا دے متفقہ ولی، ولیاں دے ولی، غوثاں دے غوث، قطباں دے قطب، ابدالاں دے ابدال حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ پیدا ہوئے، جڑے نجیب الطرفین نے۔ نجیب الطرفین دونوں طرفوں والوں فیض آ رہا ہے، امام حسن دی لڑی والوں ہی امام حسین دی لڑی والوں۔ اے کربلا دی حقائق وچوں ایک حقیقت ہے۔ ہن ایک اور گل سنو، سب نو پتہ ہے، میں تھوڑی جی وضاحت نہ کراں گا، اگر 2-4 منٹ ہوتے ہو گئے تو سوری۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سب نو پتہ ہے کربلا دا آخری شہید کون ہے، سب نو پتہ ہے۔ اگر جنہوں نہیں پتا تو سن لو، کربلا دے آخری شہید کون نے؟ بولو۔ بڑا سوال بھی مزیدار ہے تو جواب بھی مزیدار ہے۔ حضرت امام حسین کربلا دے آخری شہید نے۔ جناب امام حسین تو بعد کربلا وچ کوئی بھی شہید نہیں ہویا۔ ادھروں نہیں آواز آئی، کربلا وچ بولو کوئی بھی شہید نہیں ہویا۔ چلو مثال دینا تاکہ ترجمہ مسئلہ جڑا وہ ذہن نشین ہو جاوے۔ سب تو پہلے نبی دنیا میں تشریف لے آنے نال حضرت آدم علیہ السلام نے۔ سب تو پہلے نبی حضرت آدم علیہ السلام تے سب تو آخری نبی، جواب بڑا سوکھا ہے، سب تو آخری نبی ساڈے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ، اچھی والا پڑھو صلی اللہ علیہ وسلم۔ سب تو آخری نبی نے، حضور تو بعد نہ کوئی نبی آیا سی، نہ آیا ہے، نہ قیامت تک آئے گا۔ اس میں مثال دیتی ہے تاکہ مسئلہ ذہن نشین ہو جائے۔ سب تو پہلے نبی دنیا میں تشریف لے آنے لحاظ نال حضرت آدم علیہ السلام، اور سب تو آخری نبی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ اس طرح 72 شہید ہوئے نا کربلا وچ، سب تو آخری شہید ہے تو سب نو پتہ ہے نا۔ امام حسین بولو آخری شہید نے۔ کسے نو پتہ ہوئے کربلا دے شہیداں وچوں سب تو پہلے شہید کون نے؟ لگا جواب دے گا نا جنہیں کسی کو سنیا ہے یا انٹرنیٹ ویکھیا ہے یا اس طرح دی گلاں پتہ سنیاں نے، وہ جواب مینوں دے اس وقت، جمعے تو بعد میں انہوں 1000 روپے انعام دواں گا۔ دے جواب تے جمعے تو بعد لے لو۔ سب تو پہلا شہید کربلا دا کون ہے؟ کدی کسی کا ہے؟ نہیں، وہ حضرت علی دے بیٹے، آج 9 بیٹے جناب حضرت علی دے سن۔
9 بیٹے حضرت علی دے کربلا شہید ہوئے نے اور انہاں بیٹیاں وچوں ایک بیٹا سی اگر کوئی نام دسے گا 1000 روپے انعام بڑے لوگوں کو معلومات نے جدو بحث کرتے ہیں علماء نال بڑی بڑی بحثاں کرتے ہیں اور بڑے بڑے سوال کرتے ہیں اس گل کا جواب دو حضرت علی المرتضیٰ دے 9 بیٹے کربلا دے میدان وچ شہید ہوئے نے 9 بیٹے مختلف بیویاں دے وچوں سب تو پہلے شہید اگر وہ تے غور کیتا جائے نا جڑے لوگ جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 3 صاحبزادیاں 3 بیٹیاں دا انکار کرتے ہیں نہیں جی حضور دی بیٹی ایک ہی سی حضرت فاطمہ باقی طرح دا انکار کرتے ہیں یہ انہاں دے اگے سوال ہے کہ حضرت علی المرتضیٰ دے 9 بیٹے کربلا دے شہید میدان سے شہید ہوئے اور انہاں 9 بیٹیاں وچوں سب تو پہلا شہید ہے نا جڑا او دا نام ہے محمد بن علی محمد بن بولو بولو یاد رکھ لو کینا شہید کربلا دا سب تو پہلا محمد بن ایک بار پھر جواب دو کربلا دے شہیداں دے وچوں سب تو پہلا شہید کون ہے کی نام ہے بولو محمد بن علی دوسرا شہید ابو بکر بن علی تیسرا شہید عمر بن علی چوتھا شہید عثمان بن علی اس تو آگے عبداللہ بن علی جعفر بن علی عبید اللہ بن علی اصغر بن علی اے تقریباً 9 بیٹے 17 بیٹیاں دے وچوں حضرت علی دے 17 بیٹیاں دے وچوں 9 بیٹے کربلا دے میدان وچ شہید ہوئے تے سب تو پہلا شہید محمد بن علی ہن اے کون سی یہ کی تعارف ہے محمد بن علی کون ہے باپ دا نام حضرت علی تے ماں دا نام حضرت امامہ حضرت محمد بن علی دی ماں دا نام کی ہے بولو حضرت امامہ جواب دو حضرت امامہ اے حضرت امامہ کون سن اگر انہاں دا تعارف پڑھ لیا جاوے نا تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادے ثابت ہو جاندیاں اس طرح پہلے شہید دا نام ہے محمد بن علی انہاں دے باپ دا نام حضرت علی ماں دا نام امامہ تے حضرت امامہ دی ماں دا نام کی ہے حضرت امامہ دی ماں دا نام کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 صاحبزادیاں دے وچوں سب تو وڈی صاحبزادی حضرت سیدہ زینب حضرت امامہ دی والدہ محترمہ سن تے ماں ہے ایسی تے تاں ہی بیٹی ہوئی ہے نا حضرت فاطمہ تو زہرا ہے سن تے تاں ہی حضرت امام حسن حسین پیدا ہوئے نا ایسے طرح حضرت سیدہ زینب حضور علیہ الصلوۃ والسلام دی بیٹی ہے سن تے تاں ہی حضرت امامہ پیدا ہوئے سن حضرت امامہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نواسی اور حضرت زینب دے ایک بیٹے سن جنہاں دا نام سی علی زینبی اے علی زینبی بھی حضور دے نواسے حضرت امامہ بھی حضور دی نواسی جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی فاطمہ دے بیٹیاں تے حضرت سیدہ زینب حضرت فاطمہ تو زہرا دی جڑی بیٹی سن حضرت سیدہ زینب امام حسن تے امام حسین ان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 2 نواسے تے ایک نواسی جناب حضرت فاطمہ وچوں ہوئے سن تے جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دی اولاد نال پیار کردے سن فاطمہ دی اولاد نال جس طرح پیار کردے سن اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی وڈی بیٹی دی اولاد نال بھی پیار فرماندے سن حضرت امامہ دے نال تے حضرت علی زینبی دے نال تے حضرت سیدہ زینب ہے سن تے جناب فاطمہ تو زہرا دی وڈی بہن سن نا تے جس طرح اے سن نا اس طرح حضرت ام کلثوم تے حضرت رقیہ جناب فاطمہ تو زہرا دیاں 3 بہناں سن 3 بہناں یاد رکھو واقعہ کربلا دی حقیقتاں وچوں ایک حقیقت اے بھی ثابت ہوندی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک دی ذات 4 صاحبزادیاں عطا فرمائیاں سن تے 3 صاحبزادے عطا فرمائے سن 3 صاحبزادے حضرت ابراہیم تے حضرت عبداللہ حضرت قاسم یہ 3 صاحبزادے سن جڑے بچپن دے وچ ہی فوت ہو گئے سن
تے 4 صاحبزادیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں، حضرت زینب، حضرت ام کلثوم، حضرت رقیہ تے حضرت فاطمہ الزہرا۔ خاندان نبوت دے افراد دے وچوں کسے فرد دا انکار بھی نہیں کیا جا سکدا۔ کوئی کسے نہیں مانتا، کوئی کسے نہیں مانتا، ایک مسلک حق اہل سنت و جماعت ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے در والیاں نے بھی ماندا ہے تے حضور دے گھر والیاں نے بھی ماندا ہے۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آل نبی اولاد علی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں دی عظمت بیان کردیاں ہویاں، حضور دے در والیاں دی عظمت بیان کردیاں ہویاں تے صحابہ کرام تے اہل بیت پاک دی عظمت بیان کردیاں ہویاں حضور دی بارگاہ چ عرض کردے نے یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سسر بھی نور، حضور دے جوائی بھی نور، نہیں سمجھ آئی گل دی؟ بولو حضور دے سسر بھی نور، حضرت ابو بکر صدیق بھی نور، حضرت عمر فاروق بھی نور، حضرت ابو سفیان بھی نور، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے داماد حضرت علی المرتضیٰ بھی نور، تے دورے داماد حضرت عثمان غنی بھی نور، امام حسن بھی نور، امام حسین بھی نور، سیدہ زینب بھی نور، حضرت امام حسن حسین دی اولاد بھی نور، جناب فاطمہ تو زہرا دی اولاد بھی نور، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ساری اولاد ہی نور، تو ہے عین نور تیرا بولو سب گھرانہ۔ چلو آخری گل سن لو ہن، انہاں 9 بیٹیاں دے وچوں 3 بیٹے حضرت علی دے او سن جڑے کربلا وچ شہید ہوئے سن، جنہاں دا نام کی سی؟ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی۔ 9 بیویاں دے نال حضرت علی المرتضیٰ نے نکاح فرمایا سی، 9 بیویاں دے نال، مختلف بیویاں دے وچوں 17 پتر ہوئے تے 17 وچوں 9 کربلا وچ شہید ہوئے، اور یہ شہید ہوئے نا اونا ساریاں دا ذکر نہیں کیتا جاندا۔ ایک تے ظلم او سی نا جڑا کربلا دے وچ یزید نے کیتا سی آل نبی اولادی علی دے ہوتے، ایک ظلم اج ہوندا وے پیا، لکھ لکھ کے ظلم ہو رہا ہے۔ اس وقت دے یزیدیاں نے امام حسین دے خلاف اپنیاں تلواراں اٹھائیاں سن، اج درجنہ دے لحاظ نال کتاباں یزید دی حمایت وچ لکھیاں جا سکیاں نے۔ یہ ظلم نہیں آلے نبی اولاد علی دے نال، یہ ظلم نہیں۔ نماز وچ پڑھدے اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم بارک علی محمد وعلی آل محمد، تے یزید دی حمایت کردے نے پے، یہ ظلم نہیں آلے نبی اولاد علی دے نال۔ تے تیسرا ظلم حضرت امام حسین دی شہادت بیان کیتی جاندی ہے، حضرت غازی عباس علمدار دی شہادت بیان کیتی جاندی ہے، ابو بکر بن علی دی شہادت کیوں نہیں بیان کیتی جاندی؟ عمر بن علی دی شہادت کیوں نہیں بیان کیتی جاندی؟ عثمان بن علی دی شہادت بیان کیوں نہیں کیتی جاندی؟ محمد بن علی دی شہادت کیوں نہیں بیان کیتی جاندی؟ اس وجہ حضرت علی المرتضیٰ نے اپنے 3 پتراں دے نام اصحاب ثلاثہ دے ناماں تے رکھے سن۔ اج میرے گھر جڑا بیٹا میں انہوں دیہڑی وچ صبح تو لے کے شام تک ہو رہے کنی مرتبہ بلانا، حافظ سعید صاحب، محمد احمد رضا، محمد حسن رضا، میں کنی مرتبہ بلانا وا؟ تواڈے گھراں چ پتر نے، تسی اپنے پتراں نوں صبح تو لے کے شام تک نام لے کے کنی مرتبہ بلاندے ہو؟ تو جناب علی المرتضیٰ نے صبح تو لے کے شام تک اپنے پیارے بیٹے ابو بکر بن علی نو کنی مرتبہ بلایا ہوئے گا؟ ابو بکر ادھر آ، عمر ادھر آ، عثمان ادھر آ۔
تے جناب علی المرتضیٰ دے گھرانے دے وچ تے ابو بکر عثمان غنی تے حضرت عمر فاروق اعظم دے ناواں دے چرچے پہ ہوندے نے امام حسین دے گھرانے دے وچ تے اج انہاں دی شہادتاں نہ بیان کیتیاں جان. اے تاریخ کربلا دے نال بہت بڑی خیانت ہے اور بڑا ظلم ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے گھرانے دی بڑی شان ہے, بہت بڑا مقام ہے. آخر دوتے سارے مل کے ایک شعر پڑھ لیا نا مل کے, تاکہ پنجتن پاک دی بارگاہ وچ نظرانہ محبت پیش ہو جاوے. جدا پنج تین نال پیار نہیں, جدا پنج تین نال پیار نہیں, او دے کلمے تے اعتبار نہیں, او دے کلمے رے نہیں, جڑا چاہوں یاراں دا یار نہیں, او تے جنت دا حقدار نہیں جی, او تے جنت دا حقدار. جے پاویں لکھ نفل نمازاں پڑھ, پاویں لکھ لمے سجدے کر, پاویں لکھ لمے سجدے کر, پاویں جے آل رسول دا دشمن تو تیرا ہونا بیڑا پار نہیں, تیرا ہونا نہیں جی, تیرا ہونا بیڑا پار. اللہ تعالیٰ منوں بھی تانوں ساریاں نوں آل نبی اولاد علی نال محبت بھی کرن دی توفیق دے تے زیادہ تو زیادہ